تو فرماوا نوح نبی دی شان وراول ورائے میرے آقا دی عظمت ذرا سنوا نوح علیہ السلام دے 950 سال دی محنت اسی بندہ رب دی توحید دی پرچار چی آیا رب دی توحید منن چی آیا خدا دے سامنے سجدہ کرن والا اسی بندہ بنیا محنت کتنی تھی ہے 950 سال اے نوح نبی دی شان اونچی ہے ورا اور ورا ہے نبی دے نال غیر نبی نہیں مل سکدا لیکن میں عشق دی پیار تے محبت دی گل پیا کردا ساڈے نبی دی عظمت پورا اور ورا ہے نبی دی شان تے نرالی ہے نبی دے جڑے غلام ہیں خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ نے ہندوستان وچ ایک نگاہ کی تھی 90 لاکھ نو ایک نگاہ نال کلمہ پڑھا چھوڑے سبحان اللہ اے محبوب دے غلاماں دی شان ہے نوح علیہ السلام دی شان ولا ولا اسی منے نیا لیکن سارے نبی دی شان بڑی نرالی ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے تبلیغ 950 سال نہیں کی تھی میرے آقا نے کامل میرے آقا نے 23 سال اسلام دے جڑے نبوت اعلان فرمایا کامل جڑی زندگی ہے 23 سال 23 سال میرے نبی نے دیرانی محنت نہیں کی تھی ہفتہ بھر محنت کی لگاتار نہیں کی تھی دے اندر کدی کدی 2 گھنٹے سرکار دینے واضح و نصیحت کرنے لیکن جڑا میرا نبی دنیا تو پیوین آئی 1,24,000 مسلمان حضور دے غلام کتنے اور ہوں ویلے 6 لاکھ بندے کلمہ پڑھ چکے سن 1,24,000 حضور دے صحابہ کلمہ تک 6 لاکھ پڑھ چکے سن لیکن جنہاں نے حضور دی صحابیت کا شرف حاصل کیتا سی وہ بھی 1,24,000 حضور دی 23 سالہ دی محنت توجہ جی سبحان اللہ اس وجہ نال آدم چشتی رحمت اللہ علیہ فرمایا کیا اجاز نظر وچ تیری سبحان اللہ تے جڑا آوے او